الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار وأنا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأنا أشهد أن محمدًا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا
إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. أياما معدودات فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. قال رسول الله صلى الله عليه وسلم من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے، اور تمنا ہے میں دنیا میں کوئی کام کر جاؤں توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں۔ الہی تو رحیم ہے، تو کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے، تو کرم اپنا عطا مولا، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ یا رب سائیں کرم کمائی تے سن ساڈیاں فریاداں، یا رب سائیں کرم کمائی تے سن ساڈیاں فریاداں، جنہاں کول اولاد نہیں مولا تے تو انہاں نو دیوی اولاداں۔ یا رب علی اسیں ہاں سوالی تے تو ملکاں دا والی تے ساڈے جائے گناہگاراں نو مولا
تے تو کدے نہ موڑی خالی تے جے ویکھاں میں اپنے عملاں والے تے کچھ نہیں آ ساڈے پلے تے جے ویکھاں مولا تیری رحمت والے آتے بلے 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 سو وری اساں توبہ کیتی تے 200 واری بنی تے پھر بھی اسی ہاں توبہ کر دے یا رب ساڈی منی واہ واہ رونقاں ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں واہ واہ رونقاں ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں اتے برکتاں والا مہینہ ہے اتے برکتاں والا مہینہ اتے رحمتاں والا خزینہ اتا برکتاں والا مہینہ اتے رحمتاں والا خزینہ رتاں آ گئیاں رب نو منان دیاں رتاں آ گئیاں رب نو منان دیاں واہ واہ رونقاں ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں وہ دل مومنہ دے پر نور ہوئے دل مومنہ دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے کیوں سن سن کے ایتاں قرآن دیاں سن سن کے ایتاں قرآن دیاں واہ واہ رونقاں ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں دل مومنہ دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے سن سن کے ایتاں قرآن دیاں واہ واہ رونقاں ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں واجب الاحترام بزرگوں اور دوستوں قابل قدر قابل صد احترام میری معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات ببرکت واسطے ذات برحمت واسطے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دے لال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار صاحب شرف و کمال امام الہدا شمس الضحیٰ بدر الدجا والی بطحا انجم طہا قاب قوسین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات ذی وقار اللہ رب العالمین دا لاکھ لاکھ شکر ہے کہ اللہ دیاں رحمتاں والا برکتاں والا ماہ عظیم ماہ مقدس
رمضان المبارک اپنیاں پوریاں رحمتاں برکتاں سعادتاں سمیٹے ہوئے ساڈے تے اس وقت سایہ فگن ہے۔ اگر دیکھیا جائے، غور کیتا جائے تو کتنے ہی ساڈے ساتھی، ساڈے بزرگ، ساڈیاں ماواں چوں بھیناں چوں کتنے ہی ساڈے ساتھی جو پچھلے رمضان ساڈے اندر موجود سن، لیکن اج سانو انہاں صفاں اندر نظر نہیں آ رہے۔ انہاں صفاں تے بیٹھ کے نماز جمعہ ادا کرن والے، تراویحاں پڑھن والے اج سانو نظر نہیں آ رہے۔ پتہ نہیں اے ماہ مقدس پورے دا پورا ساڈے نصیباں اندر ہونا یا نہیں ہونا۔ زندگی اور موت دا اس مالک نو پتہ ہے، لیکن اللہ دے کولوں دعا کرو کہ اللہ تعالیٰ جو اسی روزے رکھ رہے ہیں، تراویحاں پڑھ رہے ہیں، قرآن سن رہے ہیں، اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر اس نو مقبول و منظور فرمائے، اور اللہ سانو اس ماہ مقدس دی قدر کرن دی توفیق عطا فرما دے۔ حضرات ذی وقار، رمضان المبارک نیکیاں دا موسم بہار ہے۔ ایسا نیکیاں دا موسم بہار کہ جویں بازار اندر سیل لگ دی ہے، اللہ تعالیٰ نے مومنا واسطے رمضان اندر نیکیاں دی سیل لا دیتی ہے۔ جویں ہر چیز دا ایک سیزن ہویا کردا ہے، مومنا دا نیکیاں کرن واسطے رمضان دا مہینہ سیزن بنا دیتا گیا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ رمضان دے مہینے دے اندر جیڑا بندہ نفل پڑھدا ہے، اللہ تعالیٰ انہوں نفل دا نہیں بلکہ فرضاں دا ثواب عطا فرمائے گا، اور جیڑا بندہ ایک فرض ادا کرے گا، اللہ تعالیٰ ایک دا نہیں بلکہ 17 فرضاں دا ثواب عطا فرمائے گا۔ اور نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑا رمضان دے مہینے اندر 1 روپیہ اللہ دے راہ اندر خرچ کرے گا، اللہ تعالیٰ 17 تو لے کے 700 گنا تک انہوں اجر تے ثواب عطا فرمائے گا۔ نیکی انی اللہ نے سستی کر دیتی ہے، مومنا واسطے اللہ نے بہاراں لا دیتیاں نے۔ عمل تھوڑا کریں، اللہ تعالیٰ انیاں نیکیاں عطا فرما دے گا کہ تیرے وہم و گمان چ بھی نہیں ہوئے گا کہ اللہ تینوں رمضان دے مہینے اندر نیکیاں کرن دا اتنا اجر عطا فرمائے گا۔ اور آپ نے فرمایا کہ جڑا بندہ رمضان دے اندر مکے مدینے جا کے عمرہ کردا ہے، بیت اللہ دا طواف کردا ہے، اللہ تعالیٰ انہوں عمرے دا نہیں بلکہ مقبول حج دا ثواب عطا فرما دے گا۔ بلکہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑا رمضان دے اندر عمرہ کردا ہے وہ انج ہی ہے کہ جویں انہیں میرے نال مل کے عمرہ کیتا۔ نبی علیہ الصلوۃ والسلام دے آپ دے چند صحابہ حج کرن واسطے جا رہے ہیں، ایک صحابی نال ہے، او دی بیوی کہنے لگی میں بھی حج کرن واسطے نبی علیہ الصلوۃ والسلام دے نال جانا، لیکن سواری کوئی نہیں، سواری دی وجہ تو او بی بی حج کرن واسطے نہ جا سکی۔ تے جدوں دا خامد حج کرن واسطے جان لگا نا تے اپنے خامد نو کہن لگی اللہ والیا میرا بڑا دل کردا سی، مینوں بڑا چاہ سی، مینوں بڑیاں خوشیاں سی کہ میں بھی اللہ دے نبی نال سفر کر کے حج کرن واسطے جاواں گی۔ او میرے دوستو، کوئی مولانا داؤد غزنوی رحمت اللہ علیہ نال عمرہ کرے، حج کرے، وہ پھلیا نہیں سماندا۔ کوئی کسے عالم نال عمرہ کرے، وہ پھلیا نہیں سماندا۔ کوئی کسے محدث نال عمرہ کرے، بیت اللہ دا طواف کرے، وہ دے پیر زمین تے نہیں لگ دے، وہ آندا جی فلاں محدث نال میں عمرہ کیتا، فلاں قاری صاحب نہ مل کے میں عمرہ کیتا، فلاں عالم صاحب دی
میں انہاں دے نال مل کے عمرہ کیتا، اوے انہاں دیاں قسمتاں دے کیا کہنے، انہاں دے مقدراں دے کیا کہنے، اور جنہاں نے حج بھی کیتا ہے تے آمنہ دے لال دے نال مل کے کیتا۔ کہنے لگی میرا بڑا دل کردہ سی کہ میں نبی علیہ السلام دے نال مل کے عمرہ کراں، لیکن سواری دی مجبوری تو میں نہیں جا سکی، تے اللہ دے نبی نو جا کے میری مجبوری دسی تے پوچھی کہ میں حج نہیں کر سکی، میرے واسطے کی حکم ہے۔ نبی علیہ السلام نو جا کے دسیا گیا، آپ فرماندے نے اپنی بیوی نو جا کے کہہ دیں جے تو میرے نال حج نہیں کر سکی تے کوئی گل نہیں، جدو رمضان آئے گا نا تے رمضان دے اندر عمرہ کر لیں، جے تو رمضان وچ عمرہ کریں گی تے انج ہی ہوئے گا جویں تو میرے نال مل کے تے اللہ ذوالجلال دے کعبے دا حج کر لیا۔ اے رمضان دیاں برکتاں نے، اے رمضان دیاں رحمتاں نے۔ میرے دوستو، میرے بزرگوں، عمل تھوڑا ہے لیکن اللہ نے تھوڑے عمل دے بدلے اندر ثواب بہت زیادہ اللہ ذوالجلال والاکرام نے مومنا دے نامہ اعمال وچ لکھ دیتا۔ اس واسطے جتنی دیر مسجد میں تشریف رکھو، گفتگو نو توجہ نال سماعت فرماؤ اور ادب و احترام نال تشریف رکھو۔ اور دوسری بات، جدوں قرآن پڑھیا جائے تے کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے، ہر زبان چو سبحان اللہ نکلنی چاہیے۔ کیوں؟ ایک مرتبہ سبحان اللہ کہو گے اللہ تعالیٰ ایک درخت جنت لا دیندہ ہے، لیکن رمضان دے مہینے اندر اگر ایک مرتبہ سبحان اللہ کہو گے اللہ تیرے نام دے 70 درخت اپنیاں جنتاں وچ اللہ لگا دوے گا۔ میرے دوستو، جدو نبی علیہ السلام دا نام آوے، بخل نہیں کرنا، کنجوسی نہیں کرنی، بلکہ نبی علیہ السلام دا نام لے کے درود دی چھل آنی چاہیے، درود پڑھنا چاہیے۔ اللہ دے کولو دعا ہے کہ اللہ ساڈا اج دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے۔ میرے دوستو، میرے بزرگوں، اے رمضان دے روزے اللہ تعالیٰ نے ساڈے تے فرض کیتے نے، اور اے روزے صرف اللہ نے امت محمدیہ دے اتے ہی فرض نہیں کیتے بلکہ پہلیاں امتاں تے بھی اللہ نے اے روزے فرض کیتے سن۔ جناب موسیٰ علیہ السلام دی امت قوم جڑی ہے 3 روزے رکھیا کر دی سی، حضرت عیسیٰ علیہ السلام دی قوم بھی روزے رکھیا کر دی، حضرت داؤد علیہ السلام دے اتے روزے فرض نے، ایک روزہ چھڑ دے نے تے ایک رکھ دے نے، یعنی ایک دن دا روزہ تے ایک دن دی افطاری۔ لیکن امت محمدیہ دے اتے اللہ تعالیٰ نے اے فضل احسان کر دیتا ہے، اللہ نے ایک مہینے دے روزے اللہ ذوالجلال والاکرام نے فرض کر دیتے نے۔ صحابہ کرام نے اللہ دے نبی دے کولوں پوچھیا، اللہ دے نبی جی سانو اس گل دی سمجھ نہیں آ رہی کہ پہلے نبی انہاں دیاں بڑیاں بڑیاں عمراں، کئی 100 سال تک انہاں دیاں عمراں، انہاں نے روزے رکھے، انہاں نے نیکیاں کیتیاں، انہاں نو تے بڑا ثواب ملیا ہوئے گا۔ سونیا ساڑیاں تے عمراں ہی تھوڑیاں نے، سونیا تواڈے مطابق ساڑی جڑی عمر ہے اور طبی عمر 60 سال ہے، تے سونیا اسی انہاں دے مقابلے چ کیویں پہنچ سکدے ہاں؟ انہاں تے بڑیاں نیکیاں کیتیاں۔ میرے آقا نے ارشاد فرمایا، میرے صحابہ پریشان نہ ہوو، اللہ نے جڑا رمضان تانوں عطا فرمایا ہے، اللہ نے اے دے اندر ایسی ایک رات رکھ دیتی ہے، او دا نام لیلۃ القدر رکھیا گیا ہے، قدر والی رات رکھیا گیا ہے۔ آپ نے فرمایا جڑا اس رات جاگ کے اللہ دیاں عبادتاں کر لیندا ہے، اللہ ذوالجلال والاکرام انہوں 1000 مہینے دی اللہ ذوالجلال والاکرام عبادت دا ثواب عطا فرما دین گے۔ جے سال بعد بندہ ایک رات جاگ کے عبادت کر لوے نا تے ایک رات دی عبادت دا ثواب 83 سال دی عبادت دے برابر ہے۔ 83 سال دی عبادت ایک پاسے تے ایک رات دی عبادت ایک پاسے۔ میرے دوستو، رمضان دیاں برکتاں نے، دعا کرو اللہ سانو زیادہ تو زیادہ فائدہ اٹھان دی توفیق عطا فرما دے۔ اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہے، اللہ نے مومناں نو حکم دیتا، اپنے پیاریاں نو حکم دیتا۔ اللہ نے ساریاں لوگاں نو اجتماعی طور تے حکم نہیں دیتا، بلکہ جنہاں دے نال اللہ نو پیار ہے نا، اللہ نے رمضان دے روزے رکھن دا انہاں نو حکم دیتا ہے۔ جنہاں دے نال اللہ نو محبت ہے، جنہاں دے نال اللہ نو پیار ہے، اللہ نے انہاں لوگاں دے متعلق اعلان فرما دیتا، اور اللہ ذوالجلال نے مومناں نو اس بات تو آگاہ کر دیتا۔ آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمائیے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونے اپنی زبان نبوت چوں اعلان فرما دیو، فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے سونیا انہاں مومناں نو اعلان کر کے کہہ دیو، اے مومنو اے مومنہ دی جماعت، اساں تواڈے اُتے رمضان دے روزے فرض کر دیتے گئے نے، اساں تواڈے اُتے رمضان دے روزے فرض کر کیتے نے۔ اللہ فرماندے نے اے نہ سمجھیا جے اے تواڈے تے ہی فرض کیتے نے، اللہ فرماندے نے اے تواڈے تو پہلیاں لوگاں تے بھی فرض کیتے سن، اور اے روزے فرض کیوں کیتے نے؟ لعلکم تتقون، تاکہ تسی متقی تے پرہیزگار بن جاؤ، اللہ دے کولوں ڈرن والے بن جاؤ، روزہ رکھ کے چوری نہیں کرنی، روزہ رکھ کے غیبت نہیں کرنی، اللہ کولوں ڈر دیاں رہنا۔ اے تربیت گاہ رمضان دا مہینہ، اے تربیت کیتی جا رہی ہے، روزہ رکھ کے کسے دی غیبت نہیں کرنی، روزہ رکھ کے کسے دیاں چگلیاں نہیں کرنیاں، روزہ رکھ کے بے ایمانی نہیں کرنی، روزہ رکھ کے امانت وچ خیانت نہیں کرنی۔ اللہ اپنے مومن بندیاں دی تربیت فرما رہے نے، جے رمضان دے مہینے اندر روزہ رکھ کے تو غلطیاں تو باز آ جانا ہے، تو چگلیاں غیبتاں تو باز آ جانا ہے، تے پھر باقی 11 مہینے اندر باز کیوں نہیں آوندا؟ جے رمضان دے مہینے دے اندر قرآن دیاں تلاوتاں کرنا ہے، رمضان دے مہینے اندر راتاں نو قیام کرنا ہے، 5 نمازاں پڑھنا ہے، پھر باقی 11 مہینے اندر کیوں نہیں پڑھدا؟ یہ تربیت کیتی جا رہی ہے۔ آئیے نہ ذرا غور کیجئے، اللہ ذوالجلال والاکرام دا قرآن کہہ رہا ہے لعلکم تتقون، اے رمضان دے روزے تواڈے تے اس واسطے فرض کیتے نے تاکہ تسی متقی پرہیزگار بن جاؤ، اللہ دے کولوں ڈرن والے بن جاؤ۔ اگے اللہ فرماندے نے ایام معدودات، فرمایا اے کوئی زیادہ دن نہیں بلکہ گنتی دن نے، اے بار بار گنے جان والے دن نے۔ اللہ فرماندے نے ایام معدودات، فرمایا اے گنتی دے دن نے، تے اگے اللہ فرماندے نے فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے ہاں اگر تواڈے وچوں اس مہینے دے اندر کوئی بیمار ہو جائے، کوئی مسافر ہو جائے، فرمایا او دے واسطے اللہ نے رعایت رکھی ہے، اللہ نے آسانی کر دیتی ہے کہ اگر کوئی بندہ بیمار ہو گیا ہے اور انہوں بیماری ایسی لگی ہے کہ جیڑی مستقل بیماری ہے، جہدا علاج جڑا ہے وہ بہت مشکل ہے، یعنی عمر دے آخری مرحلے تے پہنچ گیا ہے، عمر دے آخری حصے تے پہنچ گیا ہے، بوڑھا ہو گیا ہے، ضعیف العمر ہو گیا ہے، تے بیماریاں نے جسم تے گھیرا پا لیا ہے، اے دے واسطے اللہ نے اے رعایت رکھی ہے کہ اے فدیہ دے دوے، جنی اے دی خوراک ہے، سحری دی تے افطاری دی، اگر امیر ہے یا غریب ہے، اپنی حیثیت دے مطابق جیڑی اے دی اپنی خوراک ہے او دے مطابق سحری افطاری کسے غریب نو، کسے مسکین نو، کسے اللہ والے نو، کسے نیک بندے نو دے دوے تے اے دی طرفوں اے فدیہ ادا ہو جائے گا، تے اللہ ذوالجلال جنہیں انہوں روزے رکھائے نے، اللہ ذوالجلال والاکرام روزے رکھان والے نو بھی انہاں ثواب عطا فرمائے گا، تے جنہیں روزے رکھے نے اللہ ذوالجلال انہوں بھی انہاں ثواب عطا فرما دے گا۔ تے جیڑا مسافر ہے وہ بھی فدیہ دے سکدا، لیکن اگر وہ بیمار ہے، اگر رمضان تو بعد روزے رکھ سکدا ہے تے انہوں چاہیے کہ روزہ چھوڑ دے، تے رمضان تو بعد یا سال دے کسے مہینے اندر بھی وہ روزے رکھ کے تے اپنا روزیاں دی گنتی پوری کر لوے۔ میرے دوستوں، میرے بزرگوں، جیڑا بندہ عارضی بیمار ہے، کوئی بخار چڑھ گیا یا کوئی مسئلہ بن گیا ہے، انہوں چاہیے کہ روزہ چھوڑ دے، لیکن رمضان تو بعد جدو انہوں موقع ملے روزہ رکھ کے تے اپنی گنتی پوری کر لوے۔ آئیے ذرا غور کیجئے، اگے اللہ ذوالجلال والاکرام کی فرماندے نے
اللہ فرماندے نے وَأَن تَصُومُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ۔ اللہ فرماندے نے اگر پھر بھی تسی روزہ رکھو تے تواڈے واسطے بہتر ہے، اگر تسی جان دے ہوتے، یعنی میرے آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ رمضان دے مہینے اندر جان بجھ کے روزہ چھوڑ دیندا ہے، کوئی اتنی مجبوری بھی کوئی نہیں، اے جان بجھ کے روزہ چھوڑ دیندا ہے، شرعی مجبوری تو بغیر اے روزہ چھوڑ دیندا ہے۔ آقا فرماندے نے اے روزہ چھوڑ دیندا ہے اگر پوری زندگی اے روزے رکھدا رہے، افطار ہی نہ کرے، روزے رکھدا رہے، آپ فرماندے نے جڑا ثواب اینو اس رمضان دے ایک روزے دا ملنا سی پوری زندگی دے روزیاں دا نہیں مل سکدا۔ رمضان دے روزیاں دا اینا ثواب ہے، اگر جان بجھ کے تو روزہ چھوڑ دویں گا، آپ نے فرمایا پوری زندگی بھی روزے رکھدا رہیں تے رمضان دے ایک روزے دے اجر نو نہیں پہنچ سکدا، بلکہ میرے آقا علیہ السلام نے فرمایا رمضان دے ایک روزے دا ثواب اللہ دے ہاں اینا ہے، رمضان دے ایک روزے دیاں برکتاں اینیاں نے۔ میرے آقا نے فرمایا جیڑا بندہ اللہ نو راضی کرن واسطے ایک مرتبہ روزہ رکھدا ہے، ایک روزہ رکھدا ہے، اللہ اینو جہنم تو اینی دور کر دیندا ہے جویں ایک کوا پیدا ہوئے تے اڈن دے قابل ہوئے تے او اڑدا رہے، پوری زندگی سفر کردا رہے، پوری زندگی سفر کردا اے اپنی طبی عمر تے موت اینو آ جائے، جنی ایدی عمر ہوندی ہے اینو موت آ جائے۔ آپ فرماندے نے پوری زندگی دے اندر اس کوے نے اڑ کے جنہ سفر کیتا ہے، اللہ ذوالجلال والاکرام رمضان دا ایک روزہ رکھن والے نو اینا اللہ جہنم تو دور فرما دے گا۔ وہ ایک روزہ رکھن دی وجہ تو اللہ جہنم تو اینا دور کر دیندا ہے، جڑا بندہ 29 روزے یا 30 روزے رکھدا ہے، اللہ والے اللہ انہاں نو کنا جہنم تو دور کرے گا، اللہ ذوالجلال انہاں نو جہنم تو کیویں نہ بچائے گا۔ آئیے میرے آقا علیہ السلام دی حدیث سماعت فرمائیے، آقا فرماندے نے من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنب۔ میرے آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ رمضان دا پورا مہینہ روزے رکھدا ہے، احتساب نال، ایمان دی نیت نال، اچھی نیت نال، اللہ نو راضی کرن واسطے روزے رکھدا ہے، نبی علیہ السلام فرماندے نے غفر له ما تقدم من ذنب، اللہ ذوالجلال والاکرام اس بندے دی زندگی دے سارے گناہاں تے معافی دا قلم پھیر دے گا۔ دوسری حدیث میرے مصطفیٰ دی آپ فرماندے نے من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنب۔ میرے آقا فرماندے نے جڑا بندہ رمضان دا پورا مہینہ تراویاں پڑھدا ہے، پورا مہینہ قیام کردا ہے، آقا فرماندے نے اللہ ذوالجلال والاکرام غفر له ما تقدم من ذنب، اللہ ذوالجلال اس بندے دے زندگی دے سارے گناہاں تے معافی دا قلم پھیر دے گا۔ حضرات ذیوقار رمضان دیاں برکتاں نے، اے اللہ ذوالجلال والاکرام دیاں رحمتاں دی برسات ہو رہی ہے، بندہ عمل تھوڑا کردا ہے، اللہ ذوالجلال والاکرام اجر تے ثواب زیادہ عطا فرما دیندا ہے۔ اور اے رمضان دا او مہینہ ہے کہ اللہ ذوالجلال نے مومناں تے بڑے بڑے احسانات فرمائے نے رمضان دے اندر۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن نازل فرمایا تے رمضان دے مہینے دے اندر اللہ نے برکتاں والی کتاب نازل فرمائی، اور رمضان دا او مہینہ ہے جدے اندر اللہ نے مومناں تے احسان فرمایا۔ جنگ بدر رمضان دے اندر ہوندی ہے، اللہ میدان بدر دے اندر اللہ ذوالجلال والاکرام مومناں نو فتح عطا کر دیندا ہے، رمضان دی برکت دے نال اللہ ذوالجلال والاکرام مومناں نو کامیابیاں عطا فرما دیندا ہے۔ تیسرے نمبر تے حضرات ذیوقار مکہ فتح ہویا تے رمضان دے اندر اللہ نے مسلماناں نو عظیم کامیابی عطا فرمائی، اور جس مکے دے وچوں مسلماناں نو بے یار و مددگار کر کے کر دیتا گیا، اور جس مکے دیاں جدائیاں دی وجہ تو میرے آقا دیاں اکھاں وچوں زار زار آنسو آ جاندے۔ حضرات ذیوقار
اے مکہ جیڑا ہے اللہ نے میرے نبی دے ہاتھ تے فتح کیتا تے رمضان دے مہینے دے اندر اے سرزمین پاکستان جس زمین تے رہ کے اسی سکھ دا سا لینے اللہ ذوالجلال والاکرام نے اے ملک عزیز ملک پاکستان بھی سانو عطا فرمایا تے رمضان دے مہینے دے اندر عطا فرمایا میرے دوستوں میرے بزرگوں باقی جنیاں آسمانی کتاباں آئیاں اے ساریاں جڑیاں نے رمضان دے مہینے دے اندر آئیاں صحف ابراہیم جڑی ہے اے بھی رمضان دے مہینے اندر نازل ہوئی تورات رمضان دے مہینے اندر نازل ہوئی زبور رمضان دے مہینے اندر نازل ہوئی قرآن بھی اگر نازل ہویا ہے تے رمضان دے مہینے دے اندر ہویا ہے اس واسطے صاحب دل نے بڑی پیاری ترجمانی کیتی ہے فرماندے نے مومن علی ماہ رمضان آیا ہے بان کے پھلاں دی میں کار آیا ہے مومن علی ماہ رمضان آیا ہے بان کے پھلاں دی میں کار آیا ہے مومن علی موسم بہار آیا ہے مومن علی ماہ رمضان آیا ہے مومنہ دے رزق ودان آیا ہے ستیاں نصیبانو جگان آیا ہے مومنہ دے رزق ودان آیا ہے ستیاں نصیبانو جگان آیا ہے میرے آقا فرماندے نے رمضان دے مہینے اندر اللہ روزیاں دے دروازے کھول دیندا ہے اللہ ذوالجلال والاکرام مومنہ دا رزق ودا دیندا ہے اور میرے نبی نے فرمایا کہ اللہ ذوالجلال والاکرام روزہ رکھن والے نو دو خوشیاں نصیب کر دیندے نے اور جیڑیاں اللہ کسے اور نو نصیب نہیں کردا دو خوشیاں ملدیاں نے روزہ رکھن والے نو پہلے نمبر تے میرے آقا نے فرمایا جیڑا بندہ روزہ رکھدا ہے شام پین دا ٹائم ہوندا ہے افطاری دا ٹائم ہوندا ہے جویں افطاری دا ٹائم قریب ہوندا ہے مومن دا چہرہ حشاش بشاش ہونا شروع ہو جاندا ہے روزے دار دے چہرے تے رونقاں ہونیاں شروع ہو جاندیاں نے اے خوش ہوندا ہے سارے دن دا بھکھا پیاسا اللہ دی رضا واسطے روزہ کھلن دا ٹائم ہون والا ہے افطاری دا ٹائم ہون والا ہے انج وضو کر کے افطاری دا سامان سامنے پہ آئے تے بہ جاندا ہے کھانے وال ویندا ہے پانی وال ویندا ہے مشروبات وال ویندا ہے کدے آسمان وال ویکھ کے دعاواں کردا ہے نالے خوشی ہوندی ہے اللہ تیرا شکر ہے پورا دن میں بھکھا پیاسا رہا ہاں تے ہن افطاری دا ٹائم ہو گیا ہے یعنی جدو روزہ کھولن دا ٹائم ہوندا ہے مومن بندہ خوش ہو جاندا ہے اللہ انہوں خوشی عطا کر دیندے نے تے دوسری خوشی نبی علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال اس روزہ رکھن والے نو اپنا دیدار نصیب فرما دے گا مومن بندے نو اللہ دا دیدار ضرور نصیب ہوئے گا باقیاں دا پتہ نہیں لیکن جیڑا رمضان دا روزہ رکھدا ہے اللہ ذوالجلال رمضان دے روزے رکھن والے بندے نو اپنا دیدار ضرور کرواوے گا اور میرے آقا علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال سارے انو جنت جدوں عطا کر دوے گا پھر اللہ جنتاں وچوں اپنے کول بلاوے گا اللہ کہن گے میرے مومن بندے ہو کسے اور چیز دی ضرورت ہوئے تے مینوں دسو آج روزہ رکھن والے مہمان بنے نے تے انہاں دا میزبان عرش والا رب بن گیا ہے انہاں دا میزبان عرش والا رحمان بنے آئے آئیے نا ذرا غور کیجئے میرے آقا علیہ السلام نے فرمایا آقا فرماندے اللہ کہن گے کسی اور چیز دی لوڑ ہوئے تے دسو اے مومن کہن گے اللہ تیریاں جنتاں وچ نعمتاں انیاں مل گئیاں نے کسی چیز دی طلب باقی رہی کوئی نہیں اللہ انیاں نعمتاں عطا کر دیتی ہیں ہن سانو کی چاہیدا اللہ کہن گے میں تانوں ایسی نعمت دین لگا واں میں ایسی نعمت تانوں دین لگا واں کہ اے دے تو بڑی کوئی نعمت ہی نہیں ہو سکدی جنت بھی اس نعمت تو چھوٹی نعمت ہے حضرات زیوکار مومن کہن گے اللہ کیڑی نعمت ہے جڑی سانوں نہیں ملی اللہ جنت وچ ہر چیز مل گئی ہے ہر نعمت مل گئی ہے اللہ سی تیرے تو راضی ہو گئے ہیں اللہ ہن کیڑی نعمت عطا فرمائے گا اللہ ذوالجلال والاکرام اپنے چہرے تو پردہ ہٹا دین گے اللہ مومناں نو اپنا مکھڑا دکھا دین گے
مومن اللہ دا چہرہ ویکھن گے کہن گے اللہ سی تیریاں جنتاں وچ رہ کے ہی بڑے خوش ہو گئے ساں، پر اللہ جیڑا مزہ تیرا چہرہ ویکھن دا آیا ہے، اللہ جیڑا مزہ تے سکون تیرے چہرے دا دیدار کرن وچ آیا، اللہ سانو جنتاں وچ بھی او مزہ نہیں آیا۔ میرے دوستو بڑیاں نصیباں والے جے، بڑیاں قسمتاں والے جے، روزہ رکھیا جے، کل قیامت والے دن اللہ تانوں اپنا دیدار نصیب فرما دے گا۔ آئیے ذرا غور کیجئے، مومنہ دے رزق ودان آیا ہے، اور ستیاں نصیباں نو جگان آیا ہے، اے ماہ غفران من ٹھار آیا ہے، مومن علی بن کے بہار آیا ہے، مومن علی ماہ رمضان آیا ہے، مومن علی موسم بہار آیا ہے، زندگی چ ماہ رمضان آیا ہے، ستیاں نصیباں نو جگان آیا ہے، ماہ غفران من ٹھار آیا ہے، مومن علی بن کے مہکار آیا ہے، لوگو برکات دا عظیم سایہ ہے، لوگو برکات دا عظیم سایہ ہے، دوزخ تھی کرنے آزاد آیا ہے، دوزخ تھی کرنے آزاد آیا ہے، لے کے اخوت پیار آیا ہے، مومن علی موسم بہار آیا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ رمضان نو اللہ پاک نے تینہ حصے اندر تقسیم کر دیتا ہے، فرمایا اولہ رحمت و اوسطہ مغفرت و آخرہ عتق من النار۔ آپ فرما دے رہے ہیں رمضان دا جڑا پہلا عشرہ ہے نا، اس عشرے اندر اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا ہے، اللہ دیاں رحمتاں روزے داراں تے انج برسدیاں نے جویں آسمان تو بارش برسدی ہے، جویں آسمان تو موسلا دار بارش ہوندی ہے، اللہ دیاں رحمتاں دا ایویں نزول ہوندا ہے۔ ویسے تے سارا مہینہ ہی اے جناب رحمتاں والا ہے، میرے آقا فرمایا دوسرا جڑا عشرہ ہے نا اے مغفرت والا ہے، اس عشرے اندر اللہ پاک اپنے مومن بندیاں نو معاف کر دے نے، اللہ انہاں دی بخشش فرما دیندے نے۔ اور تیسرا جڑا عشرہ ہے نا اللہ پاک اس عشرے دے اندر اپنے بندیاں نو جہنم تو آزاد کر دیندے نے، اللہ جہنم تو آزادیاں عطا کر دیندے نے۔ اس واسطے کہن والا کہندا ہے پہلا حصہ اوے رحمت انعام ہوندی ہے، دوجا حصہ بخشش عام ہوندی ہے، اور قسمت وچ غم خار آیا ہے، مومن علی موسم بہار آیا ہے، تیجا حصہ مہربانیاں خدا دیاں، اوے دوزخاں تی رب دیندا آزادیاں، لے کے برکات بے شمار آیا ہے، مومن علی موسم بہار آیا ہے، تے رکھ لئیے روزے تے قرآن پڑھیے، رکھ لئیے روزے تے قرآن پڑھیے، اور لگی سیڑھی جنتاں دی آؤ چڑھیے، اور لکھ لئیے روزے تے قرآن پڑھیے، اور لگی ہوئی سیڑھی جنتاں نو آؤ چڑھیے، اور لگی ہوئی سیڑھی جنتاں نو آؤ چڑھیے، کہ لے کے برکات بے شمار آیا ہے، مومن علی بن کے بہار آیا ہے، مومن علی ماہ رمضان آیا ہے، مومن علی موسم بہار آیا ہے، کہ جندر شیطان تھی لگائے جاندے نے، اور جنتاں دے باغ بھی سجائے جاندے نے، کہ جندر شیطان نو لگائے جاندے نے، کہ جنتاں دے باغ بھی سجائے جاندے نے، کہ جنتاں لی کرن تیار آیا ہے، مومن علی موسم بہار آیا ہے، مومن علی ماہ رمضان آیا ہے، بن کے پھلاں دی مہکار آیا ہے،
نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا فرماندے نے جدو رمضان دی پہلی رات ہوندی ہے، پہلی رات جدو آندی ہے نا، آقا فرماندے نے اللہ دے عرش دے نیچے ایک ہوا چل دی ہے، اس ہوا چلن دی وجہ تو جنت دے درخت جڑے نے او ہلنا شروع کر دیندے نے، گونج پیدا ہو جاندی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ جیڑیاں جنت دیاں حوراں ہیں نا، جنت دیاں حوراں جیڑیاں نے بالا خانیاں تے چڑھ جاندیاں نے، اپنے محلات تے چڑھ جاندیاں نے، تے اللہ دے ملائکہ نو پوچھ دیاں نے، فرشتیاں نو پوچھ دیاں نے، اج کی گل ہے، اج جنت وچ بہار آ گئی ہے، اج بڑی سونی ہوا چل دی ہے پئی، اج بڑیاں پیاریاں پیاریاں آوازاں ہوندیاں نے پیاں، گل کی ہے؟ اج جنت سجائی جا رہی ہے، عرشاں تے رونقاں لگ گئیاں نے، تے فرشتے جواب دیندے نے، اللہ ذوالجلال والاکرام نے مومناں تے احسان کر دیتا ہے، آج رمضان دی پہلی رات ہے، تے پہلی رات ہی اللہ پاک نے مومناں واسطے جنت سجا دیتی ہے، تے ہوراں کہندیاں نے اللہ کو دعا کر دیاں نے، اللہ سونیاں اپنی امت دے، اپنے محبوب دی امت نو اے توفیق دے دے کہ رمضان دی قدر کر کے ساڈے حق مہر ادا کر دین، ساڈے حق مہر اے دنیا تے نیکیاں کر کے ادا کرنگے، کل قیامت دا دن ہوئے گا، اے جنتاں وچ آن گے، اللہ پاک سانو انہاں دیاں بیویاں بنا دے گا۔ او میرے نبی دی امت دی کنی قدر ہے، کنی شان ہے، ہوراں آسمان تے انتظار کر دیاں پیاں نے، انہاں روزے داریاں دا، روزے دار جڑے نے انہاں دا ہوراں اللہ ذوالجلال والاکرام دیاں انتظار کر دیاں نے پیاں، اور آندیاں نے اللہ انہاں نو توفیق دے دے، اے نیکیاں کر کے رمضان دی قدر کر کے اللہ ذوالجلال والاکرام انہاں نو توفیق دے دے ساڈے حق مہر ادا کر دین۔ حضرات زیوکار میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام ایک دن میرے آقا مسجد میں تشریف لے آئے، مسجد نبوی ہے، میرے آقا ممبر دی پہلی سیڑھی تے انج میرے آقا نے پاؤں رکھیا نا، تے میرے آقا بولے آمین، میرے آقا نے دوسری پیڑھی تے پاؤں مبارک رکھیا، میرے آقا پھر فرماندے نے آمین، تیسری سیڑھی تے میرے آقا نے پاؤں مبارک رکھیا، میرے آقا پھر آندے نے آمین، میرے آقا دے جڑے صحابہ نے وہ پوچھ دینے سونے آج گل کیے، کوئی نواں مسئلہ آ گیا ہے، تسی پہلی سیڑھی تے آمین کیا، دوسری سیڑھی تے بھی آمین کیا، سونے محبوبہ تیسری سیڑھی تے بھی آمین کیا، آج تو پہلا تسی یہ عمل نہیں کیتا، سونے گل کی ہے؟ میرے آقا علیہ السلام فرماندے نے جدو میں پہلی سیڑھی تے پیر رکھیا نا، جبریل میرے کول آئے، تے جبریل آندے نے سونے تواڈی امت دا جڑا بندہ رمضان دا مہینہ اپنی زندگی اندر پا لوے، پھر رمضان دی قدر نہ کرے، رمضان دی عزت نہ کرے، رمضان دا احترام نہ کرے، اے دا احترام پہلے نمبر تے اے وے کہ اے دے روزے رکھے جان، راتاں نو قیام کیتا جائے، قرآن دیاں کثرت نال تلاوتاں کیتیاں جان، ذکر و اذکار کیتا جائے، نفل پڑھے جان، تے دوسری قدر کی ہے حضرات زیوکار جنہاں نے روزہ نہیں رکھیا کسے مجبوری دی وجہ تو انہاں نوں بھی رمضان دے روزیاں دا احترام کرنا چاہیے ہے، سرے عام کھانا پینا نہیں، بازاراں در کھانا پینا نہیں، تے تیسری قدر کی ہے حضرات زیوکار جڑے اللہ نو ناراض کرنے والے عمل نے سرے عام نہیں کرنے، اے جویں سرے عام لوکی گانے وجائی پھر دے نے، اے گڈیاں اندر رکشیاں دے اندر گانے چل دے نے، میرے دوستو اے رمضان دیاں نہ قدریاں نے، تے جڑے بندے ایسا کام کر دے نے جڑے رمضان دے مہینے اندر پاویں روزہ نہیں رکھیا جے پھر بھی اے ایسے کم کر دینے جنہ تو اللہ نے منع کیتا، اے جناب ویڈیو ویکھ دینے، اے جناب گانے سن دینے، فلماں دیکھ دینے، انہاں دے متعلق جنہ نے رمضان دی قدر نہ کیتی، احترام نہ کیتا، میرے محبوب نے بد دعا کر دیتی ہے۔ آقا فرما دینے میرے فرشتے ہو، میرے صحابہ، اللہ دا ملائکہ، اللہ دا فرشتہ میرے کول آیا، میں نو کہن لگیا اے اللہ دے نبی جی جڑا بندہ رمضان دا مہینہ اپنی زندگی اندر پاوے پر رمضان دی قدر نہ کرے، احترام نہ کرے، او تباہ و برباد ہو جائے، او تباہ و برباد ہو جائے، نیست و نبود ہو جائے۔ آپ فرما دینے میں آمین کہہ دیتا، ہاں جبریل جڑا بندہ رمضان دی قدر نہ کرے میں بھی او دے واسطے دعا کرنا کہ اللہ او دے تے لعنتاں کر دوے، اللہ انہوں لعنتی بنا دوے۔ میرے دوستو میرے بزرگو جیڑیاں دعاواں میرے مصطفیٰ نے ساڈے حق چ کیتیاں نے او تے قبول ہوندیاں نے، تے جیڑیاں بددعا
दुआवां मेरे आका ने कीतियां वो भी कबूल हो जांदियां ने। मेरे दोस्तों मेरे बुजुर्गों जिहड़ा बंदा रमज़ान की कदर नहीं करता ਉਹਦੇ वास्ते मेरे महबूब ने बददुआ कर दी है। वो बंदा दुनिया ते भी लानती है, कल क़यामत वाले दिन भी लानती होएगा। इस वास्ते रमज़ान मुबारक की कदर करना हर मुसलमान के उत्ते फर्ज कर दिता गया है। आइए जरा गौर कीजिए अल्लाह जुल जलाले वल इकराम ने रमज़ान नूं किनियां शाना ते किनियां अज़मतां अता कर दित्तियां ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा बंदा रमज़ान दा रोज़ा रखदा है जदों रोज़ा पूरा हो जांदा है ना ते अल्लाह दे फरिश्ते आंदे ने अल्लाह असीं इहदा अजर लिखना चाहते हैं। अल्लाह किन्ना क अजर लिखिए? अल्लाह जुल जलाले वल इकराम फरमांदे ने मेरे फरिश्ते हो तुसां नमाज़ां दा अजर लिख दिओ, कुरान पढ़न दा अजर लिख दिओ, तुसीं जेड़े मेरे मोमन बंदे नेकियां करदे ने उन्हां दा अजर लिख दिओ। पर मेरे फरिश्ते हो मेरे मोमन बंदियां ने जेड़ा रोज़ा रखिया है मैं रोज़ा रखण दे बदले अंदर इन्ना सवाब देना है कि तुसीं वो सवाब लिख ही नहीं सकदे। मैं इन्ना अजर देना तुहाडे अहाता तहरीर विच आ ही नहीं सकदा। मैं इन्ना अजर अता कर देना एक रोज़ा रखण दा। मेरे दोस्तों मेरे बुजुर्गों रमज़ान दा रोज़ा रखण दा अल्लाह जुल जलाले वल इकराम इन्ना सवाब इन्ना अल्लाह जुल जलाले वल इकराम अजर अता कर देंदे ने कि अल्लाह जुल जलाले वल इकराम फरमांदे ने कि जेड़ा बंदा रोज़ा रखदा है इहदा अजर मैं अता करांगा, इहदा अजर कोई लिख नहीं सकदा। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि अल्लाह जुल जलाल आंदे ने मेरे फरिश्ते हो तुसीं ए अजर नहीं लिख सकदे, ए अजर लिखांगा ते मैं अर्श वाला रब लिखांगा। इस वास्ते कहने वाला बड़ी प्यारी गल करदा है फरमांदे ने मुसलमानों मनाओ खुशियां ए माहे रमज़ान आया है, माहे रमज़ान आया है। खुल गए बूहे जन्नत दे ए बन के मेहमान आया है, ए बन के मेहमान आया है। लेके पैगाम रहमत दा आया नाल नसीबां दे दिल हो गए मोम मोमना दे वा जागे ले गरीबां दे। ए पै गए शोर हर पासे कि आली शान आया है, कि आली शान आया है। खुल गए बूहे जन्नत दे ए बन के मेहमान आया है, बन के मेहमान आया है। ते हदीस दा तर्जमा हूरा पुछन मलाइका तो ए चन खुशियां दा केड़ा है। हूरा पुछन मलाइका तो ए चन खुशियां दा केड़ा है। पई चल दी हवा नोखी है पाया खुशबू ने घेराए। ते फरिश्ते आंदे ने अज चढ़िया है चंद रोजे आंदा मलका ऐलान सुनाया है, ए मलका ऐलान सुनाया है। मुसलमानों मनाओ खुशियां के माहे रमज़ान आया है, के माहे रमज़ान आया है। खुल गए बुए जन्नत दे ए बन के मेहमान आया है। अल्लाह फरमांदे ने कीता मैं बंद दोज़ख नू, कीता मैं बंद दोज़ख नू ए हुक्म खुदा फरमाया है। ये भी हदीस दा तर्जमा मेरे आका फरमांदे ने जदों रमज़ान दा महीना हुंदा है अल्लाह पाक आसमान दे दरवाजे खोल देंदा है। पहला आसमान दे दरवाजे सारे बंद ने। फरिश्ता अल्लाह दा मलाइका अल्लाह दा फरिश्ता जदों किसी दी रूह लैके जांदा है ना वो जाके आसमान दा दरवाज़ा खटखटांदा है। फिर पुछण वाला पुछदा है कौन है ते किनू लैके आया। फरिश्ता जवाब देंदा है फिर दरवाज़ा खोलिया जांदा है। हज़रात ज़ीवकार लेकिन रमज़ान दे महीने अंदर अल्लाह ने आसमान दे दरवाजे सारे दे सारे खोल दिते ने। नबी अलैहिस्सलाम ने फरमाया जदों रमज़ान दा महीना हुंदा है आसमान दे दरवाजे खोल दिते जांदे ने और जन्नत दे 8 दरवाजे खोल
دیتے جاندے نے, جہنم دے 7 دروازے بند کر دیتے جاندے نے, جنت دے 8 دروازے کھلے نے, جہنم دے 7 دروازے بند نے. اور آپ فرماندے نے وَسُلْسِلَةِ الشَّيَاطِينَ, اللہ تعالیٰ انہاں شیطاناں نو جندرے لا دیندے نے, اللہ تعالیٰ انہاں نو بیڑیاں پا کے قید کر دیندے نے. حضرات ذیوقار جدو رمضان دا مہینہ ہوندا ہے, اللہ ذوالجلال والاکرام آسمان دے دروازے کھول دیندا ہے, اللہ برکتاں دے دروازے کھول دیندا ہے. اس واسطے کہن والا بڑی پیاری گل کردا ہے, کیتا میں بند دوزخ نو اے حکم خدا فرمایا ہے, لٹ لو لوگو جنت نو میں اس نو خوب سجایا ہے. میں لائیاں شیطان نو ہتھ کڑیاں, اے شاہی فرمان آیا ہے, اے شاہی فرمان آیا ہے. کھل گئے بوہے جنت دے, اے بن کے مہمان آیا ہے, اے بن کے مہمان آیا ہے. رکھ لے روزہ مومن تو پئی رحمت جوش مرندی ہے, رکھ لے روزہ مومن تو پئی رحمت جوش مرندی ہے. کر لے تیاری جنت دی پئی تیری رات کہندی ہے, کر لے تیاری جنت دی پئی تیری رات کہندی ہے. اے کھڑیاں نے حوراں رامل کے, اے کھڑیاں نے حوراں رامل کے, کہ رب دا انعام آیا ہے, کہ رب دا انعام آیا ہے. کھل گئے بوئے جنت دے, اے ماہ رمضان آیا ہے, ماہ رمضان آیا ہے. دن معاشر دے پانی لئی جاں روزے دار آون گے, دن معاشر دے پانی لئی روزے دار جاون گے. مدنی حوضے کوثر تے بر بر جام پلاون گے. اے دنیا تے روزہ رکھ کے 14 15 یا 16 گھنٹے دی پیاس برداشت کرنا تیرا کم ہے. کل قیامت والے دن میدان محشر وچ جدوں تینوں پیاس لگے گی, اوے نصیباں والیا اللہ دے نبی آپ بک پر کے تینوں حوض کوثر تو پانی پلا دین گے. دنیا ترسدی ہوئے گی ایک گھٹ پانی دا مل جائے, پر میرے دوستوں میرے بزرگوں جنہاں نے دنیا تے اللہ دیاں نافرمانیاں کیتیاں, قیامت والے دن انہاں نو اگر سمندراں دے سمندر بھی پیا دیتے جان گے تے او سیر نہیں ہون گے, انہاں دی پیاس نہیں مکے گی. پر جنہاں نے دنیا تے روزے رکھے یا پیاس برداشت کیتی, اے دنیا تے بھوک برداشت کیتی نا, میرے آقا فرماندے نے کل قیامت والا دن ہوئے گا جدوں نصیباں والے میرے کول آؤن گے. میں انہاں نو چاندی دیاں برتناں چ نہیں, سونے دیاں برتناں چ نہیں, لوہے دیاں برتناں چ نہیں, بلکہ جدوں روزے دار میرے کول آؤن گے فرمایا کہ میں انہاں نو اپنیاں رحمتاں والے ہتھاں نال پانی پلاواں گا. میرے دوستوں میرے بزرگوں جدوں مومن پانی پی لین گے نا اللہ دے نبی دے ہتھوں, پھر انہاں نو 50,000 سال تک پیاس ہی نہیں لگے گی. کیونکہ جڑا قیامت دا دن نا ایک دن 50,000 سال دا دن ہے, تے جڑا میرے محبوب دے ہتھوں ایک گھٹ پانی دا پی لوے گا انہوں 50,000 سال پیاس نہیں لگن والی. اگر یہ مقام چاہتے ہو تھوڑی جی تکلیف برداشت کر لو, تھوڑی جی بھوک تھوڑی جی پیاس برداشت کر لو, تے نالے جے پیاس لگے نا جے بھوک لگے نا تے ذرا میرے پیغمبر دے صحابہ وال نظرہ دوڑا کے دیکھ لیں, ذرا انہاں وال ویکھ لیں, انہاں دے ایمان وال نظرہ دوڑا کے ویکھ لیں. پیارے پیغمبر علیہ السلام نے رمضان, نبی علیہ السلام دے صحابہ نے رمضان دے روزے رکھے نے. گرمی دی شدت, عرب دی گرمی بڑی مشہور گرمی ہے, گرمی دی شدت تے ریتلے علاقے دے اندر جنگ ہوئی ہے بدر جڑی ہے, ریتلے علاقے دے اندر پانی دا نام و نشان تک نہیں. حضرات ذیوقار رمضان دے روزے رکھے نے, تلواراں پھڑیاں نے, تے جناب اللہ دے راہ اندر جہاد کرنے واسطے گئے نے. تے میدان جہاد جدوں بندہ جاندا ہے نا اپنی جان دا بھی خوف ہوندا ہے, بندے دا منہ خشک ہو جاندا ہے. لیکن میں صدقے جاواں قربان جاواں نبی دے صحابہ دے ایمان تو, کیسے مضبوط ایمان نے, انہاں نو یقین کامل ہے
کہ اج دی پیاس برداشت کران گے کل قیامت والے دن اللہ دے ہاں سرخرو ہو جاواں گے. ایمان ہی اتنا مضبوط ہے. روزے رکھ کے جنگ لڑی جا رہی ہے. حضرات ذیوقار کافران دے چھوڑے لا دیتے, منافقان دے موچھے پا دیتے نبی دے صحابہ نے تے رمضان دے مہینے دے اندر. ساڈے کول تے ماشاءاللہ پکھیاں تھلے پہ کے اے سی تھلے بہ کے جناب اللہ دیاں انیاں نعمتاں استعمال کر کے بھی روزہ نہیں رکھیا جاندہ. کمی کا دی ہے ایمان دی. اللہ ساڈے اندر ایمان پیدا فرما دے. اچھی آمین کہہ دو. حضرات ذیوقار میں جڑی بات بیان کرنا چاہنا, دن معاشر دیر پانی لئی روزے دار جاون گے, مدنی حوضے کوثر تے بر بر جام پلاون گے. جی آیا نو سب آکھن اے نبی دا غلام آیا ہے, اے نبی دا غلام آیا ہے. مسلمانوں مناؤ خوشیاں, ماہ رمضان آیا ہے, ماہ رمضان آیا ہے. حافظ آکھے اے بھائی مسلم روزہ کدے نہ چھوڑی تو, حافظ آکھے اے بھائی مسلم روزہ کدے نہ چھوڑی تو. اے دھپ ہووے یا چھاؤں ہووے روزے مکھ نہ موڑی تو, اے دھپ ہووے یا چھاؤں ہووے روزے مکھ نہ موڑی تو. اٹھ سرگی تو رکھ روزہ, اے معافی دا اعلان آیا ہے, اے معافی دا اعلان آیا ہے. مسلمانوں مناؤ خوشیاں کہ ماہ رمضان آیا ہے, ماہ رمضان آیا ہے. حضرات ذیوقار میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام رمضان دیاں شاناں, رمضان دیاں عظمتاں میرے آقا علیہ السلام بیان فرماندے نے. اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ جیڑا بندہ صبح نو اٹھ کے سحری کردا ہے, فرمایا تسحروا فإن فی السحور برکہ. میرے آقا فرماندے نے جیڑے بندے اٹھ کے سحری کردے نے, سحری کرن والیاں بندیاں دے اوتے اللہ پاک اپنیاں رحمتاں دا نزول فرما دیندے نے, اللہ برکتاں پیدا فرما دیندے نے, اللہ ذوالجلال اپنیاں رحمتاں دا نزول فرما دیندے نے. آئیے نظرہ غور کیجئے, میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ ذوالجلال والاکرام نے اس مہینے اندر رحمت دیاں سیلاں لا دتیاں نے. حضرات ذیوقار جدوں رمضان دا مہینہ ہوندا, میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنا تہ بند مضبوط کر لیندے تے میرے آقا رات نو قیام کر دے. میرے آقا علیہ الصلوۃ والسلام دن نو روزہ رکھ دے تے میرے آقا انفاق فی سبیل اللہ بھی بڑا زیادہ کر دے. یعنی اللہ دے راہ اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام بہت زیادہ صدقہ و خیرات کر دے. حضرات ذیوقار میرے آقا علیہ الصلوۃ والسلام جدو رمضان دا مہینہ آوندا, آقا صحابہ نو جمع کر کے فرماندے, میرے آقا فرماندے لوگو تواڈے اُتے ایسا مہینہ آن والا ہے کہ جس مہینے دے روزے اللہ نے تواڈے تے فرض کر دیتے نے, اے دا قیام اللہ پاک نے تواڈے تے سنت کر دیتا ہے. یعنی رات دا قیام جڑا ہے نبی پاک دی سنت رمضان دے روزے فرض نے. تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا رمضان دا مہینہ ایسا مہینہ ہے, میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا رمضان دی قدر کردا ہویا رمضان دے روزے رکھدا ہے, میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت والا دن ہوئے گا, اللہ ذوالجلال والاکرام اپنیاں جنتاں دا مہمان بنا دے گا, جنتاں دا مالک بنا دے گا. حضرات ذیوقار کہن والا بڑی پیاری گل کردا ہے, فرماندے نے لگی لگ گئی ہے منڈی کیسا سجیا بازار, سونی سونی جنس لگے ڈیر انبار. او جویں میرے دوستو دنیا تے منڈیاں لگ دیاں نے, دنیا تے سیلاں لگ دیاں نے, اللہ نے رحمت دیاں سیلاں لا دتیاں نے, اللہ نے نیکیاں دیاں منڈیاں لا دتیاں نے. لگ گئی ہے منڈی سجیا لوگو کیسا بازار,
سونی سونی جنس لگے ڈھیر انبار لٹ لو پیاریو اے سودا انمول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا ایک نیکی کریے 70 نیکیاں دا فائدہ ہے مومن آئے دے وچ گھاٹا تینوں کا دائے مومن آئے دے وچ گھاٹا تینوں کا دائے کہ بار لے جولیاں نا فکر کری مول دا اے ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا اٹھ سیری ویلے کر لے روزے دیاں تیاریاں ماہ رمضان آیا رحمتاں دی جھول دا اٹھ سیری ویلے کر لے روزے دیاں تیاریاں ستے رہن او جنہ دیاں قسمتاں نے ماریاں اوے منیاں منیاں نہ کہنا جنہ رب تے رسول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا حضرات ذی وقار اس ماہ مقدسیاں جنیاں بھی شانہ بیان کیتیاں جانونیاں ہی کم نے اے رمضان دا مہینہ جڑا ہے میرے دوستو اس مہینے دے اندر اللہ پاک نے قرآن نازل فرمایا اللہ پاک نے قرآن نازل فرمایا تے پھر قرآن نو بھی اللہ پاک نے بڑیاں شانہ تے بڑیاں عظمتاں تا کر دیتیاں نے حضرات ذی وقار جڑا بندہ قرآن دا ایک حرف پڑھدا ہے اللہ ذوالجلال والاکرام انہوں 10 نیکیاں تا کر دیندا ہے تے جڑا رمضان دے مہینے اندر پڑھدا ہے ایک حرف پڑھدا ہے اللہ دے نبی فرماندے نے الف لام میم آ فرماندے نے اے ایک حرف نہیں بلکہ 3 حرف نے جڑا بندہ الف کہندا ہے اللہ پاک 3 نیکیاں تا کر دیندا ہے جڑا لام کہندا ہے اللہ پھر 3 نیکیاں تا کر دیندا ہے جڑا میم کہندا ہے اللہ پھر 3 نیکیاں تا کر دیندا ہے یعنی جڑا بندہ الف لام میم قرآن دا پہلا حرف پڑھدا ہے اللہ ذوالجلال والاکرام رمضان دی برکت نال اللہ ذوالجلال ایک سیکنڈ دے اندر اللہ اینوں 90 نیکیاں دا مالک بنا دیندے اس واسطے میرے دوستو اس ماہ مقدس اندر قرآن دیاں بھی زیادہ تو زیادہ تلاوتاں کرنیاں نے حضرات ذی وقار میرے آقا